مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا اللہ تعالی دی حمد و ثنا حمدہ ثنا کبریائی بڑائی تعریفات اللہ وحدہ لا شریک دی ذات واسطے ہیں بے شمار لا تعداد درود و سلام آمینہ دلال پیغمبر بے مثال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس دے حضرات حاجر عظیم و شان بے مثال پروگرام خطیب پاکستان خطیب ابن خطیب مناظر اسلام فضیلت الشیخ قاری عبد الرحمن شیخو پوری صاحب حافظہ اللہ تعالی انہوں نے دوست احباب رفقا پوری ٹیم مبارکباد کی حقدار ہے یقیناً ہر لحاظ نال پروگرام کامیاب ہے دعا فرماؤ اللہ پاک اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے آمین ذرا اچھی کو مناظر اسلام حضرت مولانا محمد نواز چیمہ صاحب حفظہ اللہ تعالی بڑی شاندار گفتگو فرما چکے نے اور خانوادہ آل رسول بطل حریت مناظر اسلام ترجمان مسلک اہل حدیث مرکزی رہنما مرکزی جمعیت اہل حدیث پاکستان حضرت مولانا سید سبتین شاہ صاحب نقوی حافظہ اللہ تعالی اسٹیج دے بیٹھے نے کہ کافی دیر تو تشریف فرمان انشاءاللہ انتہائی مختصر منٹوں والی گفتگو حضرت شاہ صاحب دا جلدی بیان شروع ہونے والا ہے تمام بھائی دل جمی نال توجہ نال تشریف رکھو جتنا وقت گزارے ہیں مزید دو گے انشاءاللہ ٹائم توڑا بیکار نہیں جائے گا اللہ پاک دا قرآن پڑھے جا رہے ہیں مکی مدنی سرکار محمد الرسول اللہ بولو بولو ذرا صلی اللہ ہو ذرا جان کو بکلا جو ہاتھ بار کر کے پوری درود پاک پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم کا فرمان سنایا جا رہا ہے انشاءاللہ ایک ٹائم عبادت بن جائے گا ذرا کہو ہاں انشاءاللہ بات چوک کے انشاءاللہ کہو میں تھوڑی جلدی جان جھڑ دینی میرے ذمے جو ڈیوٹی لگائی گئی ہے اسے حوالے نال کوئی چند گزارشات نبی پاک صلی اللہ علیہ وسلم ایک دن گلی بازار اندر جا رہے ہیں سیدنا یعلا بن مرہ رضی اللہ تعالیٰ حدیث دے راوی نے صحابہ کرام دی جماعت نال ہے حضرات توجہ فرمانا اندے تو علاوہ دو اور حدیثاں سنا کے اجازت چاہوں گا انشاءاللہ سیدنا یعلا بن مرہ بیان کر دینے کہ بچیاں دے نال سیدنا حسین رضی اللہ تعالیٰ عنہ کھیل دے پہنے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو نواسے نے دیکھے نانے پاک نو دیکھے گلی اندر اچھلنا شروع کر دیتا کودنا شروع کر دیتا میرے اور تساں دے پیر و مرشد محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم بازار دے اندر گلی اندر بہ گئے نواسا اچھلدا خوشی اندر آکے اپنے نانا جان محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وسلم دے گلے نال چمڑ گیا. پیارے آقا نے حسین پاک نو سینے لایا ہے, سجا ہاتھ انج تھوڑی تے رکھیا, ایک ہاتھ گدی تے رکھیا. نبی پاک نے اپنے ہونٹ حسین پاک دے ہونٹاں تے رکھ کے چومنا شروع کر دیتا ہے. سبحان اللہ سبحان اللہ. اور مرشد پاک نال بوسے لے رہے نے دے نال امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم فرما رہے ہیں حسین منی وانا من الحسین. مرشد پاک نالے بوسے لے رہے نے, نال فرما رہے نے لوگوں ساتھیو حسین میرے وچوں, میں حسین وچوں, یہ میرا خون ہے, میری بیٹی دا بیٹا ہے. پیارے آقا ہونٹاں نو چوم رہے, فرما رہے نے حسین میری اکھیاں دی بھانڈ نال چینے, میں وہاں حسین وچوں, میرے چوں حسین اللہ دی سو اے میرے نبی دا کہنے, ویڑے وچ نانے نال کھیڑ دا حسین. حسین دے دیوانے آندی لگی ہوئی لینے, لیکن اجے ستے ہوئے انشاءاللہ جان پہن کے تھوڑی دیر بعد. حسین دے دیوانے آندی لگی ہوئی لینے, علی دا پیارا ایتے فاطمہ دا چینے, ویڑے وچ نانے نال کھیڑ دا حسین. آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے حسین پاک دے بوسے لے, اور آقا فرماتے نے سنیا جذرا تیان نال, فرمایا اے میرے اللہ میں حسین نال محبت کرنا, عرشہ والے ربا تو ہی دے نال محبت فرما. آمینہ دے لال فرماتے نے اے میرے اللہ جیڑا بندہ حسین نال محبت کرے اس بندے نو اپنا محبوب بندہ بنا لے. امام کائنات خود بھی اپنے نواسے نال محبت دا اظہار فرما رہے نے, فرمایا الہی حسین نال تساں بھی محبت فرماؤ, تے جیڑا بندہ میرے اس پیارے نواسے حسین نال محبت کرے انہوں اپنا محبوب بندہ بنا لو. حضرات توجہ میری طرف رہے, مسلم دی ایک روایت اندر آؤں ہے, نبی پاک فرماندے نے صحابیو میں دو باتاں دو چیزاں تواڈے اندر چھوڑ کے جا رہے ہیں. پہلے نمبر تے کتاب اللہ. حضرات کتاب اللہ تو مراد اللہ پاک دی وحی ہے, اندے تو مراد قرآن بھی ہے, نبی پاک دی حدیث بھی ہے. تو جو میری طرف دوسرے نمبر تے امام کائنات فرماندے نے میں اپنے اہل بیت تواڈے اندر چھوڑ کے جا رہے ہیں, اور نبی پاک نے بار بار کہا خدا را میرے اہل بیت دا احترام کرنا, حسن سلوک کرنا, انہاں دی قدر کرنا, عزت کرنا. سیدنا عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ حدیث دے راوی نے امام کائنات نے فرمایا جڑا بندہ بیت اللہ دے اندر مقام ابراہیم تے 5 وقت نماز پڑھے, بیت اللہ دے اندر روزے رکھے, یعنی اتنیاں نیکیاں جمع کرنے والا, جدو دنیا تو جان لگیا معمولی جی اہل بیت دی دل دے اندر نفرت آ گئی. خدا دی قسم بیت اللہ دے اندر پڑھیاں نمازاں اندیاں بیکار نے, بیت اللہ دے اندر رکھے روزے اندے بیکار نے. معمولی جی اگر اہل بیت دی نفرت آئی ہے اے بد نصیب جہنم دا بالن بن جائے گا. امیاں اہل بیت دی محبت ایمان دا حصہ ہے, ایمان دا معیار ہے. جس طرح صحابہ دا ادب و احترام ضروری, اہل بیت دا بالاولا ادب و احترام ضروری ہے. توجہ میری طرف, قرآن پتہ کی آمد ہے امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے اللہ پاک نے قرآن نازل کیتا ہے, فرمایا سونےو کہہ دیو قُلْ لَا أَسْأَلُكُمْ عَلَيْهِ أَجْرًا إِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى. علماء بیٹھے نے صحیح البخاری پڑھے, عباس دی تفسیر پڑھے آجے. خدا دی قسمیں دی تو مراد نبی پاک دے اہل بیت عزیز و اقارب نے. آقا فرمان دینے لوگ
لوگو میں ساری زندگی باز کیتا ہے میں تواڈے کول دولتاں دے مطالبے نہیں کردا پیسے نہیں منگدا اور کوئی مطالبے نہیں کلا اسالکم علیہ اجرن میرے مرشد پاک نے پوری زندگی باز کیتا تبلیغ کیتی کوئی مطالبہ نہیں ایک کو گزارش کیتی ہے فرمایا الا المودۃ فی القربا میرے عزیز و اقارب نال حسن سلوک کرے آجے میرے اہل بیت دا ادب کرے آجے اہل بیت دی عزت کرے آجے رات میری ڈیوٹی لگائی گئی اہل بیت دے شہزادیاں دا تذکرہ بالخصوص حسن و حسین رضی اللہ تعالی عنہما دا تذکرہ ترمذی دی روایت سن لو امام کائنات خطبہ جمعہ ارشاد فرما رہے نے ادھر بیٹھے آجے حسنین کریمین نے سرخ رنگ دے لمبے لمبے کرتے پائے نے سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا نے اپنے بیٹیاں نو نہلایا سونے کپڑے پوائے پترو جاؤ نانا پاک پیچھے جمعہ پڑھ کے آؤ میرے مرشد پاک ممبر تے تشریف فرما حسنین کریمین مسجد اندر آئے ٹھڈا لگیا حسن پاک ڈگ پہ ترن لگے حسین پاک ڈگ پہ آمینہ دے لال نے منظر ویکھیا جگہ دے پیر نے خطبہ بند کر دیتا قسم رب ذوالجلال دی امام کائنات نے جمعہ بند کر دیتا خطبہ بند کر دیتا آقا ممبر تو نیچے اترے باہر تر دے جارے صحابہ بندے پہنے میرے آقا نے کسی صحابی نو حکم نہیں کیتا امیاں سنیا جی حسنین کریمین جتھے زمین تے گرے ہوئے ڈگے ہوئے پہنے میرے آقا کون چلے گئے حسنین کریمین نو چکیا دونا دے کپڑے جھاڑے منہ متھا چمیا دینا نو سینے لایا پھر دوبارہ ممبر تے آ کے جمعہ پڑھانا شروع کر دیتا ہے میرے مرشد پاک نے حسنین کریمین نل کنا پیار اے زمین تے ڈگے مرشد پاک نے جمعہ بند کر دیتا خطبہ بند کر دیتا ہے حضرات آقا نے دونوں نو سینے لایا چکیا ممبر تے آ کے جمعہ پڑھانا شروع کر دیتا ہے اے سنو ذرا محبت نال اسی حدیث دا ترجمہ حسنین نو نبی نے حسنین نو نبی نے سینے نال لایا حسنین دے آنے تے خطبہ بھی چھڑ کے آقا حسنین دے آنے تے خطبہ بھی چھڑ کے آقا دونوں نواسیانو دونوں نواسیانو ہے سینے دے نال لایا حسنین نو نبی نے گودی وچ کھڑایا اور نبی پاک کی فرما رہے نے حسنین جنت حدیث مصطفیٰ دا ترجمہ حسنین جنت سردار نوجوان حسنین جنت سردار نوجوان امان عورتاں دی فاطمہ نے عورتاں دی شاہی دا تاج پایا حسنین نو نبی نے گودی وچ کھڑایا منہ وچ دعا دے اپنا منہ وچ انہاں دے اپنا ہے لعاب دہن پایا حضرت ابو ہریرہ فرماندے نے رضی اللہ تعالیٰ نو آخری ویلے حضرت ابو ہریرہ بیمار لیتے مروان آ گیا تے گل حسن و حسین دی چھڑ پئی رضی اللہ تعالیٰ عنہما حضرت ابو ہریرہ نو مروان آندا ہے ابو ہریرہ جدوں بھی میں تیرے کو لایا ہمیشہ حسنین کریمین رضی اللہ تعالیٰ عنہما انہاں دا تذکرہ کردا رہنا ہے اور کوئی گل نہیں کردا حسن و حسین دا تذکرہ ایتھے پر حضرت ابو ہریرہ رون
لگ پے ایک نبی پاک دی حدیث سنائی میری طرف دیکھنا امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے تیرے مرشد پاک حضرت ابو ہریرہ فرماندے نے ایک دن حسن نبی پاک دے نال حسنین کریمین دے رون دی آواز آئی آقا فرماندے نے بیٹی فاطمہ حسنین کریمین کیوں رون دے پینے دسے ابو جی کئی دن ہو گئے علی پاک دی مزدوری نہیں لگی بھوک پیاس دی وجہ نال حسنین کریمین رون دے پینے آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ساتھیوں پانی تلاش کرو لیکن پانی دی بوند تک نہیں ملی میرے پاک پیغمبر گلی اندر بہ جاندے نے فرمایا بیٹیے حسن پاک رو بار کل دے حسن پاک بار آئے رسی اللہ تعالیٰ نو آمینہ دلال نے روندے بچے دے آنسو صاف کیتے منہ متھا چمیا اپنی زبان کٹی حسن پاک دے منہ اندر پا دیتی حسن پاک نانے پاک دی زبان نو چوسی جاندہ ہے جنہیں نیانے بھیٹر پیندے نپلا پیندے نے نانے پاک دی زبان نو چوس رہے ہیں زبان وچو تو دشاتیاں نیرہ چلیاں اے میں نہیں جے جاندہ خدا دی قسم اللہ پاک بہتر جاندہ ہے ہاں اتنی گزارش کر دینا وا اے نبی پاک دی زبان نہ جڑا لعاب لگائے اگر اے لعاب کوڑے خون اندر سٹ دیتا جائے بڑا خون مٹھا ہو جاندہ ہے خشک کنویں اندر سٹ دیتا جائے کنواں پانی دے جوش مار کے پانی کنارے تک آ جاندہ ہے اور میاں اے لعاب ابو بکر دی ایڑی تے لگ جائے اللہ پاک شفاواں دے دین دینے اے لعاب حضرت علی پاک دی اکھاں تے لگ جائے اللہ پاک شفا دے دین دینے اے نبی پاک دا لعاب دہن چاپر دی ہنڈی اندر گر جائے 13-1400 فوجی کھانا نہیں جے مقدا نبی پاک دی زبان نواسا چوسی جاندہ ہے بھوک ختم ہو گئی مسکران لگ پیا میرے آقا نے متھا چومیا تے بچے نو کرے پیج دیتا فرمایا بیٹی فاطمہ دوسرے بیٹے حسین نو بار پیج دے حسین روندے روندے بار آئے رسی اللہ تعالیٰ نو میرے پاک پیغمبر نے حسین دے بوشے لے منہ متھا صاف کر کے اپنی زبان یہ منہ اندر پائی حسین پاک نانے دی زبان چوسی جاندہ ہے بھوک ختم ہو گئی بچے مسکران لگ پے آقا بھی مسکران لگ پے ساتھیاں دینے سوڑے ہو پہلا پریشان سو اور مسکرائی جاندے ہو فرمایا نواسے پریشان جنتی شہزادے پریشان نانا پریشان ہو گیا اور نواسے خوش ہو گئے نانا محمد آپ ہی خوش ہو گیا ہے صلی اللہ علیہ وسلم حضرات صرف 2 جملے تے گل مک گئی چین دین دے قرار دین دے بینا حسین دا سینہ ٹھار دین دے ذرا بات چوک کے ایک بری کہہ دو سبحان اللہ ذرا جنی اچھی کو بھی انہی جلدی پڑی جان چھڑا گا دونوں بازو چوکے کو سبحان اللہ او جڑے پیچھے میرے پرا بیٹھے نے ذرا تیجی واری پھر ذرا دونوں بازو چوک لو تے کرسیاں دی ٹیک چھڑ کے کوئی اچھی کو سبحان اللہ چین دین دے قرار دین دے بینا حسین دا سینہ ٹھار دین دے حدیث مصطفیٰ دا ترجمہ اوکنن موٹے ہاتھ چینجا اوکنن موٹے ہاتھ چینجا سو رب دیو کو سے دینا زبان چسا کے بھوکو تار دین دے بینا حسین دا سینہ ٹھار دین دے انشاءاللہ باقی ادھار حضرت پیر شاہ صاحب دا خطاب ہونا تفصیلی فجر دا ٹائم قریب ہے اے 2 جملے فرمیشی انشاءاللہ یہ سن لو تو پھر اجازت چاہوا آ گیا سونا کملی دی چم مار کے جن دیا
راواں بڑے ویکھدے رہ گئے. یہ ہوں تمہیں پکا پتا ہے کہ میں جان والا ہوں. منٹ ڈیڑھ منٹ دی گل ہے, ذرا بات چکے کہو خو سبحان اللہ. آ گیا سونا کملی دی چم مار کے جندیاں راواں بڑے ایک دیر آ گئے. گودی چکیا حلیمہ سرکار نو ناسا والے کھڑے ایک دیر آ گئے. نہ مکھڑے دا دل ویکھ دے اللہ سونے تے بندیاں دا دل ویکھ دے. نہ مکھڑے دا دل ویکھ دے اللہ سونے تے بندیاں دا دل ویکھ دے. کھوجیاں نو ماڑیاں نو بھی گل لا بے ساڈا نبی حسن والے کھڑے ویکھدے رہ گئے. بڑی خوش بختی کلی ابو ایوب دی, بڑی خوش بختی کلی ابو ایوب دی جتے ٹھہری سڈاچی محبوب دی. نیویں آمدہ غریب آمدہ ماڑے آمدہ پرونا یہ ساڈا نبی کوٹھیاں تے چڑھے ویکھدے رہ گئے. اچھا ان فرمائشیں کری جاؤ. سب نام پیار لگتے نے ہے وکھرا نام محمد. ساڑی واری آئی ہے کوئی 3:30 بجے تے ساڈا کی قصور ہے. ذرا جاگو تھا محبت ذرا ایک باری بات چکے کو سبحان اللہ. حضرت پیر شاہ صاحب کا خطاب کرائیے, جاگو ذرا. سب نام پیار لگتے نے ہے وکھرا نام محمد دا. اللہ دے بعد زمانے وچ ہے چرچا محمد دا. جواب دینے تو ذرا چاہتے نا دونوں بازو چوک کے دیو, پیڑے روم نہ چوک چنگی جواب دیو. نعرہ تکبیر, نعرہ تکبیر. شان رسالت, شان مصطفیٰ, شان مصطفیٰ. قاری اسماعیل عتیق صاحب, قاری عبدالرحمن صاحب شیخ اوپری, سید سبتین شاہ صاحب لکھوی. سب نام پیار لگتے نے ہے وکھرا نام محمد دا. اگلا جملہ بڑا کمال. سرمان دی اس کو لوڑ نہیں, کسے شے دی اوتھے تھوڑ نہیں. سرمان تے شائیاں بھول بیندہ, سرمان تے شائیاں بھول بیندہ. جو بنتا غلام محمد دا. سب شان مصطفیٰ, عظمت مصطفیٰ, شان مصطفیٰ, جمال مصطفیٰ, جمال مصطفیٰ, تاقیان الحدیث. سب نام پیارے لگتے نے ہے وکھرا نام محمد دا. صلی اللہ علیہ وسلم. جڑا بندہ نبی پاک دے کول آ جاندا ہے, سنگ دل دی کول جے آ جاندے, پتھر دل دی کول جے آ جاندے. مکھ تک لیندے دل دے پاندے, مکھ تک لیندے دل دے پاندے.
مشرق بھی راتی لک لک کے، کافر بھی راتی لک لک کے، دشمن بھی راتی لک لک کے آ سنن قرآن محمد دا۔ ذرا بازو چک کے جواب دے، ذرا چک کے بازو کھڑے کر، ذرا کرسیاں تو کھڑے ہو کے پوری جواب دو، سارے کھڑے ہو جائے اٹھ پو ذرا محمد رحمت مصطفیٰ، جلال مصطفیٰ، حسن مصطفیٰ، شان مصطفیٰ، مولانا اسماعیل حقیر صاحب۔ اور خدا دی قسم خالص قرآن و سنت دی دعوت ہے۔ میرے شیخ مسلک دے وکیل ترجمان اسٹیج تے بیٹھے نے سجے کھپے، اللہ دے فضل و کرم نال اور سنو مرکزی جمعیت اہل حدیث کا پیغام کیا ہے، ساڈا منہج کیا ہے، ساڈی دعوت کیا ہے۔ بزرگی بزرگاں دی بے شک وجہ ہے، پر وعدے تے گھاٹے کا مالک خدا ہے۔ امامہ دی بے شک وجہ ہے، پر عطا کے لائق تو سہنا مصطفیٰ ہے صلی اللہ علیہ تکبیر، حاجت روا مشکل کشا، حاجت روا مشکل کشا۔ سب نام پیارے لاتے دینے ہے وکھرا نام محمد دا صلی اللہ علیہ وسلم۔ خدا دی قسم لوگو، دیگر انبیاء جتنی آئے نام سارے دے پیارے، صحابہ اکرام دے نام بھی بڑے پیارے۔ علامہ احسان الہی ظہیر بڑا پیارا نام، حبیب الرحمن یزدانی بڑا پیارا لگتا ہے۔ اور سنو نوجوانوں، حافظ محمد عبداللہ شیخو پوری نام بڑا پیارا لگتا ہے۔ حضرت مولانا شیخ القرآن محمد حسین شیخو پوری بڑا نام پیارا لگتا ہے۔ امیاں مولانا محمد اسماعیل سلفی بڑا پیارا نام لگتا ہے۔ حاضر سلام عبدالقادر روپڑی بڑا پیارا نام لگتا ہے۔ خدا دی قسم علامہ پروفیسر ساجد میر بڑا پیارا نام لگتا ہے۔ حضرت قاری عبدالرحمن شیخو پوری بڑا پیارا نام لگتا۔ حضرت مناظر اسلام سید سبتین شاہ صاحب نقوی بڑا پیارا نام لگتا ہے۔ پر میں کہنا چاہنا سب نام پیارے لگے دینے ہے وکھرا نام محمد دا۔ اللہ دی بات سمانے وچ ہے چرچا محمد دا۔ سب نام پیارے لاگ آخری جملہ سن لو، حضرت بلال نو مارا پہ رہی ہے، رات ظلم و ستم برداشت کر کے کئی جاندے نے، ہر ظلم گوارا ہے جگتا، ہر ستم گوارا ہے جگتا، محبوب کا پر نہیں چھٹ سکتا، پن چھل سکیا لیکن لاوے، پن چھل سکیا لیکن لاوے، سریام نعرہ محمد دا صلی اللہ علیہ وسلم، ہر ظلم گوارا ہے جگتا، محبوب کا در نہیں چھٹ سکتا، تن چھل سکیا لیکن لاوے، تن چھل سکیا لیکن لاوے، نعرہ سریام محمد دا صلی اللہ ایک باری کا جاگ پو میں کوڑی جان چھٹن لگا۔ حضرت بلال ڈانگا کھا کے حضرات لا الہ الا اللہ محمد رسول اللہ اللہ احد ترانے پڑھی جاندے نے کہ تسی یہ تھے مونگلیاں کھا کے کرسیاں تے بیٹھ کے نہیں بول رہے، ذرا محبت نہ جاگ کے ذرا جواب دیو، محبت نہ پیار نہ ایک باری درود پڑھو جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ اب خدا دی قسم نبی پاک کا نام لینا
سنت دے پھریرے لہرانا، ختم نبوت دے پرچم لہرانا اور رب دی وحدانیت دے ڈنکے بجانا یہ کوئی جرم نہیں حضرات، کوئی اے جناب کی بری بات نہیں، محبت نہ پیار نہ، اگر ایک جرم ہے رب دی وحدانیت دے ڈنکے بجانا، بعض لوگوں نے سمجھ لیا ہے وہ سمجھی جان انشاءاللہ مرنا تے کٹنا گوارا ہے، اگر توحید سنت دے پرچم لہرانا جرم ہے انشاءاللہ لہراندے رہاں گے، رب دی ربوبیت دی دعوت دینا اور حضرات وحدانیت دے ڈنکے بجانا، لا الہ الا اللہ والا پیغام اس کائنات اندر پھیلانا اگر جرم ہے، یہ جرم بابا جی آدم نبی نے کیتا، لا الہ الا اللہ اگر جرم ہے، یہ جرم حضرت نوح پیغمبر نے کیتا، رب دی وحدانیت دے ڈنکے بجانا اگر جرم ہے، یہ جرم حضرت ابراہیم نبی نے کیتا، حضرت موسیٰ پیغمبر نے کیتا، یوسف یعقوب نبی نے کیتا، لا الہ الا اللہ والے پیغام تو اس کائنات اندر پھیلانا، رب دی وحدانیت دے ڈنکے بجانا اگر جرم ہے، آمینہ دے لال نے طائف اندر پتھر کھا کے جرم کیتا، بیت اللہ دے اندر گاندیاں اجڑیاں سرات برداشت رکھ کے جرم کیتا، حضرات شیب ابی طالب دی کاٹی اندر پابندیاں برداشت کیتیاں، رب دی وحدانیت دے ڈنکے بجائے، امیاں رب دی وحدانیت دے ڈنکے بجانا، توحید و سنت دا اعلان کرنا اگر جرم ہے، یہ جرم ابو بکر صدیق نے کیتا، یہ جرم عمر ابن خطاب نے کیتا، عثمان و علی حیدر نے کیتا، رب دی وحدانیت دے ڈنکے بجانا اگر جرم ہے، خدا دی قسم یہ جرم امام بخاری نے کیتا، امام مالک نے کیتا، امام احمد بن حنبل نے کیتا، اور رب دی وحدانیت دے ڈنکے بجانا اگر جرم ہے، یہ جرم شاہ اسماعیل شہید نے بالا کوٹ دی سرزمین پہ کیتا، امیاں شرک نو اکھاڑ دینا، دبا دینا، دفن کر دینا، رب دی وحدانیت دے ڈنکے بجا دینا، توحید دے جھنڈے کٹ دینا اگر جرم ہے، اے جرم حافظ عبداللہ شیخو پوری نے پوری زندگی کیتا، رب دی وحدانیت دے ڈنکے بجانا اگر جرم ہے، شیخ القرآن نے کیتا، توحید و سنت دے پرچم لہرانا، ختم نبوت دے علم نو اٹھانا اگر جرم ہے، میرے علامہ حبیب الرحمن یزدانی شہید نے بچے ذبح کرا کے جرم کیتا، خنجر کھا کے جرم کیتا، حضرات بمبا دے دھماکے اندر اپنے جسم نو جنی کرا کے جرم کیتا، رب دی وحدانیت دے ڈنکے بجانا اگر جرم ہے، اے جرم خطیب ملت علامہ ظہیر شہید نے کیتا، رب دی وحدانیت دے ڈنکے بجانا اگر جرم ہے، اے خدا دی قسم مرکزی جمعیت اہل حدیث کا بچہ جب تک زندہ ہے، اہل حدیث یوتھ پرستہ بچہ جب تک زندہ ہے، علامہ پروفیسر ساجد میر دے روحانی بیٹے جب تک زندہ نے کٹنا گوارا ہے، مرنا گوارا ہے، انشاءاللہ جب تک منہ اندر زبان باقی، جب تک کہ سمندر ایک خون کا قطرہ باقی، جب تک دل اندر ایک دھڑکن باقی، انشاءاللہ کٹنا گوارا ہے، رب دی وحدانیت دے ڈنکے بجاتے رہاں گے، توحید و سنت دے پرچم لہراتے رہاں گے، ختم نبوت دے پھریرے انشاءاللہ لہراتے رہاں گے۔ عادت روا مشکل کشا، عادت روا مشکل کشا، عادت روا مشکل کشا، رب اہل حدیث کا مطلب کیا، رب اہل حدیث کا مطلب کیا، ختم نبوت، ختم نبوت، ختم نبوت، نعرہ تکبیر، ہدایہ اہل حدیث، ہدایہ اہل حدیث، ہمارے صلی شہید، بردانی شہید، ابھی عبداللہ صاحب شیخو پوری، شہزادہ اسماعیل عدیق صاحب، مولانا اسماعیل عدیق صاحب، ہماری عبدالرحمن صاحب شیخو پوری، سید سفین شاہ صاحب فکری، انشاءاللہ ہونا انج مجمع ہو گیا جی میں عشاء دے بعد دوبارہ کانفرنس شروع ہوئی ہے انشاءاللہ تسی جانتے ہو اور میں
ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਬਾਕੀ ਉਧਾਰ ਕਰ ਚੱਲਾਂ ਅਗਲੀ ਵਾਰੀ ਮੇਰੀਆਂ ਤੁਹਾਡੀਆਂ ਗੱਲਾਂ ਲੰਬੀਆਂ ਹੋਣਗੀਆਂ ਕਿਤੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਫਿਰ ਮੈਂ ਤੁਹਾਡੀ ਜਲਦੀ ਜਾਨ ਨਹੀਂ ਛੱਡਣੀ ਹੁਣ ਮੇਰੇ ਪੀਰ ਸਾਹਿਬ ਮੇਰੀ ਜਮਾਤ ਦੀ ਜਿੰਦ ਜਾਨ ਮੁਨਾਜ਼ਰੇ सलाम सब की एक बारी तुसी मेरे जवाब दियो सब की हसरत सब की चाह सब तैन शाह सब तैन शाह जरा जवाब दियो सब की हसरत सब की चाह सब तैन शाह सब तैन शाह जरा दोनों बाजू बुलंद करके सब की हसरत सब की चाह सब की हसरत सब की चाह इंशाअल्लाह और मेरे पीर साहब अल्लाह फरमाएंगे बाकी थोड़े नाल अस्सलाम वालेकुम।